السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد سب کو صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے ربا ایک ہی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے وچ فلسطین دے لوکاں ویکھیے مسلم دے عزت رول گئی ہے ربا ایک ہی ہنیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے وچ کشمیر دے لوکاں ویکھیے مسلم دے عزت رول گئی ہے آج اللہ جاندا ہے میں بڑا درد دل رکھنا ہے تواڈے سامنے فلسطین دی زمین تے مسجد اقصی دے اندر جڑا مسلماناں تے ظلم ہو رہا ہے آج اس ظلم دی مذمت بھی کرنی ہے تے خطبہ جمعہ دے اندر تے دعا بھی کرنی ہے فلسطین مظلوم مسلماناں واسطے اللہ جاندا ہے سنیا دے دھیان نال بے نیاز دے کے دعا کرنی ہے اسی سارے مل کے مسلماناں نے اللہ پاک بیت المقدس مسجد اقصی نو فتح نصیب فرمائے اللہ جتنے بھی ساڈے بہنا بھرا ساڈے نال کلمے دے بھائی ساڈے کلمے والے ویر ساڈیاں بہنا ماواں رشتہ دار کلمے دی بنیاد تے رشتہ اللہ انہاں سارے نوں ظلم دی چکی تو نجات عطا فرما
سارے آمین کہو نا۔ اللہ جتنے بھی مظلوم مسلمان نے اللہ سب نو مظلوم جتنے بھی نے اللہ ظلم دی چکی تو نجات عطا فرماؤ۔ مشکلوں میں صدا تو ہے مشکل کشا، مشکلوں میں صدا تو ہے مشکل کشا، المدد المدد یا اللہ یا اللہ۔ مشکلوں میں صدا تو ہے مشکل کشا، مشکل کشا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ آواز نہیں آئی کون ہے؟ خطبے دے دوران ابتدا دے اندر انہیں سوچ دے کون مشکل کشا ہے؟ اللہ ہے۔ او دے ورگا جیا کناو او دے ورگا کوئی نہیں، او دا ثانی ہمسر کوئی نہیں، او دے جیا مشکل کشا کوئی نہیں۔ مشکلوں میں صدا تو ہے مشکل کشا، المدد المدد یا اللہ یا اللہ۔ حکمرانی تیری ہر جگہ ہر گھڑی، حکمرانی تیری ہر جگہ ہر گھڑی، کوئی شے کوئی ہستی نہ تجھ سے بڑی، تو ہے سب کا خدا، تو ہے سب سے بڑا، تو ہے سب کا خدا، تو ہے سب سے بڑا، المدد المدد یا اللہ یا اللہ۔ مشکلوں میں صدا تو ہے، اللہ چاہے تے پلٹا مارے، بے نیاز نے فرشتیاں نو حکم دینا ہے کہ فلسطین دی سرزمین تے جننے مسلمان نے بیت المقدس جامع مسجد اقصی دے اندر جتنے مسلمان بے گناہ نہتے جنہاں تے روز آئے دن ظلم کر دینے اسرائیلی، اللہ انہوں نے تباہ و برباد فرمائے۔ اللہ چاہے تے اللہ نے فرشتیاں نو حکم ہی دینا ہے، میرا رب تے انیاں طاقتاں والا ہے، میرا بے نیاز رب تے انیاں شاناں تے طاقتاں والا ہے۔ جدو طائف والے نے میرے نبی پاک تے پتھر مارے ظلم کیتا تے اللہ دے دو فرشتے آئے نے آن کے آندے نے نبی پاک علیہ السلام نو سونے نبی آپ سانو حکم دا وسیاں دوہاں پاڑیاں دے درمیان انہاں نو پیس کے آٹے دی طرح دا کر دیں گے۔ میرے نبی پاک نے فرمایا میرے فرشتوں آپ آئے ہو یا اللہ نے کلے آئے، اے دے اندر بھی حکمت سی۔ فرمایا اللہ دے رسول اسی آپ آئے ہوں، اے حالات وے کے اسی آپ آئے ہوں، توڑے تے ظلم ہوندا وے کے آئے ہوں۔ فرمایا کوئی ضرورت نہیں، میرا اللہ ویکھدا پہ آئے ہو، جو فیصلہ کرے گا بہتر۔ اللہم اہدِ قومی فإنہم لا یعلمون۔ میرے نبی پاک نے دعا کی تھی، فرمایا آج یہ نہیں جان دے میرا مقام کی ہے، میری عظمت کی ہے، میری شان کی ہے، لیکن یہ نسلہ جو ایسے پیدا ہوں گے جنہاں نو اللہ بیت اللہ دا امام بنا دوے گا۔ لوکاں ویکھیا طائف جو پڑھیا لوکاں نے کلمہ پڑھیا تے بعد دے اندر اللہ دے دین دا بڑا کام کیتا۔ میرے نبی دی دعا بھی سی، میں جڑی گل دسنی سی اللہ چاہندا فرشتے آئے نے، اتنی طاقت ہے اللہ دے بنایا فرشتیاں دے اندر، اتنی طاقت ہے انہاں دے اندر۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اتنی طاقت ہے انہاں دے اندر، آندے نے تسی حکم دے اللہ دے رسول اسیاں پہاڑاں دے درمیان پوری بستی نو راہ کر کے رکھ دیں گے تے وہ اللہ چاہے تے انہیں پلٹا ہی مارنا ہے، حکم ہی دینا فرشتیاں نو تے سارا کچھ تیس نیس ہو جانا ہے۔ پر ویکھدا ہے مسلمان دے متعلق کنا درد رہ گیا ہے، وہ ویکھدا پیا ہے ملک پاکستان دے مسلماناں دے دلاں دے اندر فلسطینی مسلماناں دا کنا درد ہے۔ وہ آسمان تے بیٹھا ویکھدا پیا ہے کہ مظلوم بیت المقدس دے اندر نماز پڑھنے والے مسلماناں دے دکھنا متعلق مسلماناں دا پاکستانیاں دا کنا درد ہے۔ اللہ جانتا ہے دنیا تو چلے جانا ہے، ختم ہو جانا ہے، مٹی نہ مٹی ہو جانا ہے، ایک وقت آنا ہے اللہ نے سانو اٹھا لینا ہے تے پوچھ لیا دسو پاکستانی ہو، دسو صوبہ پنجاب والے ہو، دسو چوک اعظم والے ہو، فلسطین والے واسطے کی کیتا ہے۔ اللہ جانتا ہے اگر اسی فلسطین چ جا کے جہاد نہیں کر سکتے، اللہ جانتا ہے اتھے جا کے اسی انہاں واسطے لڑ نہیں سکتے، سانی ایڈی طاقت نہیں، انی پہنچ نہیں، پر مینو ایمان نال کلمہ پڑھ کے دسو اسی دلوں ہو کے انہاں لئی دعا تے کر سکدے ہاں کہ نہیں؟ کیوں بھئی کر سکدے ہاں کہ نہیں؟ تے ایتھے جننے میں بیٹھے نے میں اگر میں بھی تواڈے اندر ہی موجود ہاں، پوچھاں کسے کولوں
تہجد ٹائم کنے بندے نے کنی واری دعا کیتی ہے اپنی دعاواں تے یاد ہے اپنی بچی تے ظلم ہوئے پھر آپ چوک آدم دے عباس آؤ تے تیریاں راتاں نو ہی نیندرا اٹھ جاندیاں ہے تے جڑے فلسطین دے اندر بچیاں تے ظلم ہو رہے آئے وہ بھی کسے دیاں بیٹیاں نے اللہ جاندا ہے وہ بھی کسے دیاں تیاں نے وہ بھی کسے دیاں بہناں تیری بہن تے ظلم کرے کوئی سنیا دے تیاں دے نال تہاڈا دماغ بہن ہوئی ظلم کرے تے ویرا نیندراں اڑ جاندیاں نے راتاں نو نیندراں نہیں پیندیاں دیکھنا فلسطین دے اندر کنے مسلماناں نو شہید کیتا گیا ہے دسنا ہے اج اسی اس بات دا نتیجہ لے کے جانا ہے اسی انہاں واسطے کنی دعا کردے آں اسی انہاں واسطے کنا قصہ ملایا ہے اسی انہاں واسطے اپنا کنا حق پورا کیتا ہے دعا کرو اللہ فلسطینیاں دی مدد فرمائے تے بیت المقدس نو فتح فرمائے آمین کو اللہ سونے آؤ دوبارہ صلاح الدین ایوبی نو پہ دے آمین کو اللہ محمد بن قاسم نو پیج عمر بن عبدالعزیز نو پیج عمر بن خطاب نو پیج اللہ محمود غزنوی نو پیج دے اللہ سونے بیت المقدس فتح اللہ جاندہ ہو جانی ہے بے نیاز دے نبی پاک نے دسیا ہے لیکن ویرا اللہ نے پوچھنا ہے تینوں مینوں چوک آزم دے اندر رہن والے نے اپنا اپنا حصہ کنا پایا ہے مشکلوں میں صدا تو ہے مشکل کشا المدد المدد یا اللہ انبیاء اولیاء یوں تو سرتاج ہیں سب مگر سامنے تیرے محتاج ہیں انبیاء اولیاء یوں تو سرتاج ہیں سب مگر سامنے تیرے محتاج ہیں تو ہے سب کا خدا تو ہے سب سے بڑا تو ہے سب کا خدا تو ہے سب سے بڑا المدد المدد لبی اقزباؤں کی اللہ دا نام لینا ہے المدد المدد یا اللہ مشکلوں میں صدا تو ہے مشکل کشا المدد المدد یا اللہ یا آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری ماں میں عالی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والوں میرے مقبر صادق نبی نر محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو میرے رب کریم نے فرمایا 26واں پارہ سورہ الحجرات دے سنیا جے تیانر میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں اللہ پاک دا قرآن کہندا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون میرے رب کریم نے فرمایا انما المؤمنون اخوہ مسلمان مسلمان دا پائیے مسلمان مسلمان دا پرائے فاصلحوا بین اخویکم فرمایا دو مسلمان آپس لڑ پین انہاں دی صلح کرانی ہے انہاں دی صلح کرانی ہے انہاں نو آپس ملانا ہے آؤ میں تینوں دسا صحیح البخاری دی حدیث ہے ایسا دیتا ہے تینوں میں سنا دینا ہے پلے بننی میرے نبی پاک نے فرمایا جدو شام دا وقت ہوندا ہے تے پانی دے تے شیطان دا تخت لگدا ہے صحیح البخاری دے اندر لکھیا ہے جڑے ویلے شیطان دا پانی تے تخت لگدا ہے جو اپنے چیلیاں نو بھیجدا ہے لوکاں نو گمراہ کرو لوکاں دے اندر فساد پیدا کرو لوکاں دے اندر لڑائیاں پیدا کرو لوکاں دے اندر پھوٹ ڈال دو جڑے ویلے چیلے کام کر کے واپس جاندے نے اے سوال کردا ہے میرے نبی نے اپنے صحابہ نو ایویں دسیا ہے جویں اج میں تینوں چوک آزم دے اندر دسدا پیا میرے نبی نے فرمایا یہ سوال کردہ دسو چیلیو کی کر کے آئے جے کوئی کہندا ہے میں مسلمان کو فلانا کام کرا دیتا ہوں میں بندہ مومن کو فلانا غلط کام کروا دیتا ہوں میں فلان کو شراب پیا دیتے فلانے نو فلانے کو چوری کرا دیتے فلانے نے فلانے نہ دھوکا کیتا ہو لیکن کوئی کام نہیں کیتا کوئی نہیں کیتا ہو تمہیں کوئی نہیں کیتا ہو ایک چیلا کھڑا ہو کے شیطان دا آندا ہے کہ میں تے چھوٹا جا کام کر کے آیا ہے آندا تو کی کر کے آیا ہو آندا میں دوواں مسلماناں نو آپس سے لڑایا ہے تے دوواں مسلماناں نو لڑایا تے حتیٰ کہ جدا ہو گئے نے دوسری حدیث کے اندر میرے نبی نے فرمایا
कायनात दे सरदार पैगंबर ने फरमाया, वो आंदा है दूसरी हदीस के अंदर कि मैं दो मियाँ बीवी नूं आपस च लड़ा के आया हूँ, आपस च जुदा करके आया हूँ, दोवें आपस च जुदा हो गए, दो मुसलमान आपस च जुदा हो गए, मियाँ बीवी आपस च जुदा हो गए। आओ मैं तेनों दसा, शैतान आंदा है कि मैं दो मुसलमानों नूं आपस च लड़ा भी देता है ते जुदा भी कर देता है, अपने तख्त उठता है ते जाके उन्होंने ना गल ना ला लेंदा है, कहंदा सब तो बड़ा कम तू कीता है। मेरे नबी ने फरमाया जदों मुसलमान कमजोर हुंदा है, मुसलमान दे कमजोर होने की सब तो पहली वजह यह हुंदी है कि मुसलमान आपस के अंदर टुट जाते हैं, मुसलमानों का इतफाक नहीं रहिंदा, मुसलमानों का इतिहाद नहीं रहिंदा। अज मैं वेखदा किवें मुसलमानां ते फलस्तीन च जुल्म हुंदा है, जे किते पाकिस्तान दे बरेलवी देवबंदियां ते अहले हदीसां दा इतफाक हुंदा, अज ते अल्लाह जानदा है असीं मस्जिदां दे अगे लिख के ला दिता है फलानी मस्जिद फलाने मसलक दिए, फलानी मस्जिद फलाने मसलक दिए, आला मस्जिदां ते अल्लाह दा घर हुंदा है। इस वास्ते इस मस्जिद दे अगे तैनूं एक जुमला लिखिया नजर नहीं आएगा, क्योंकि मस्जिदां उच्ची बोलो अल्लाह दा घर है, उच्ची बोलो मस्जिदां अल्लाह दा, सारे नहीं बोले मस्जिदां अल्लाह दा, मस्जिदां अल्लाह दे घर हुंदे ने ते इन्हां दे अंदर अल्लाह ही दी इबादत कीती जांदी है, अल्लाह नूं ही पुकारिया जांदा है, ओहदे अगे झुकिया जांदा है। अल्लाह जानदा है असीं ना हर मसलक दी मस्जिद बन गई, फलानी मस्जिद फलाने मसलक दी है, फलानी मस्जिद फलाने मसलक दी है, फलानी मस्जिद फलाने दी है, ओहदी मस्जिद जाके नमाज नहीं पढ़दा, ओहदी मस्जिद जाके नहीं पढ़दा, वो दूजी दी अंदर नहीं जाके पढ़दा। वजह की है? साडा इख्तलाफ बढ़ गया, साडा इत्तफाक ना रहा, कोई मसलकी नाम इख्तलाफ, कोई सियासी इख्तलाफ, जेड़े रहिंदे मुसलमान सी वो अपने कारोबारी इख्तलाफात के अंदर बट गए, मुसलमान इख्तलाफ का शिकार हो चुका है। आपस के अंदर कितने मुसलमान ने, मुसलमानों का आपस के अंदर इख्तलाफ, अल्लाह दा पाक दा कुरान की कहंदा फ़अस्लिहू बैना अख़वैकुम, और मैं जदों दो मुसलमान आपस च लड़ पैण उन्हां दी सुलह करा देनी है। मेरे नबी ने फरमाया जेड़ा मुसलमान तिन्ना सुन लो ध्यान नाल, तिन्ना दिनां तो ज्यादा अपने मुसलमान भरा नाल नहीं बोलदा, अल्लाह ओदी कोई भी इबादत कबूल करदा। उची बोलो कोई भी इबादत कबूल करदा हो। मैं तुहाडी तवज्जो हासिल कर रहा है ताकि तेरी तवज्जो मेरे वर रवे। सुनिया दे ध्यान नाल मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों, खुतबा जुमा दे अंदर आम बंदा बैठ के गल कोई करे, गुनाह हुंदा है कबीरा गुनाह, नबी पाक ने फरमाया अल्लाह दा अजर ज़ाया कर देंदे ने। ते जे खतीब इमाम बुलावे जेड़ी गल पुछे ओदा दसना फर्ज हुंदा है। सुनने वालियां ते मैं पुछता रहा है ताकि तुहाडी तवज्जो मेरे वर रवे। नबी पाक ने फरमाया जेड़ा तिन्ना दिनों तो ज्यादा अपने मुसलमान नहीं बोलता ओदी कोई भी इबादत कबूल नहीं हुंदी। कितने मुसलमान ने जेड़े अल्लाह जानदा 2-2 साल हो गए नहीं बोलते, 3-3 साल हो गए नहीं बोलते, 5-5 साल हो गए ईद गुजर के गई है, कई ने ईद ते भी अपने रिश्तेदारों नाल सुलह नहीं की। मेरे नबी ने फरमाया सही मुस्लिम च लिखा है ला यदखुलुल जन्नता कातिल यानी कातिया रहम। मेरे नबी ने फरमाया जेड़ा रिश्तेदारी नूं तोड़दा है कदी भी ची बोलो जन्नत च दाखिल हो सकदा, जन्नत दाखिल नहीं हो सकता। जेड़ा रिश्तेदारी नूं तोड़दा यानी कातिया रहम, मेरे नबी ने फरमाया रिश्तेदारी नूं तोड़ने वाला कदी जन्नत दाखिल नहीं होएगा। आओ मुसलमानों, आज मुसलमानों दे इख्तलाफ कितने अल्लाह जानदा फितना अंगेज बन चुके हैं। मुसलमान मुसलमान दे खिलाफ फेसबुक ते इंटरनेट ते यूट्यूब ते डेली मोशन मैसेंजर ते व्हाट्सएप ते जेड़े दोस्त नौजवान मीडिया ना टैच ने इन्हां नूं पता है मुसलमान मुसलमान दी इज्जत दा डाकू बनया है, मुसलमान मुसलमान दे इज्जत दा अल्लाह जानदा डाकू बनया है, जनाजा निकाल रहा है। अल्लामा मुहम्मद ने आख्या सी कि दिल से नाम नवाज से कह भी दिया ला इलाहा तो क्या हासिल, दिलो निगाह मुस्लिम नहीं तो कुछ भी नहीं। इन्नमल मुमिनून इख्वतुन फास्लिहू बैना अखवैकुम वत्तकुल्लाह लअल्लकुम तुरहमून। फरमाया मोमन मोमन दा भाई है जदों लड़ पैण ते सुलह करा देनी है वत्तकुल्लाह लअल्लकुम तुरहमून। फरमाया अल्लाह कोलों डरदे रहो ताकि तुहाडे ते रहम कीता जाए। मेरे रब ने फरमाया जेड़ा रिश्तेदारियां नूं जोड़दा है, जेड़ा सुलह रखदा है, अक्सर तुसीं वेखिया होएगा चौक आदम दे वासियों
خاندان دے اندر جڑا بندہ نرم ہوئے اللہ انہوں رزق بڑا دیندا ہے، جڑا کسے دی گل دا غصہ نہ کرے خاندان دے اندر اکثر لوکاں نوں معاف کردا رہے، اودے کول پورے خاندان تو زیادہ پیسہ تے مال دولت سارا کچھ سارے خاندان تو زیادہ ہوندا ہے۔ وجہ اے ہوئی ہے اج میں تینوں دس جانا دل نرم کردا ہے، اپنے رشتہ داراں دے متعلق دل چ کوڑ نہیں رکھدا، تے مومن وہ نہیں ہوندا جڑا گنڈا مار کے بہن وے، مومن معاف کر دین والا ہے، مومن دے نال رحم کرن والا ہے۔ میرے نبی پاک نے فرمایا ملا یرحم ولا یرحم، جڑا کسے تے رحم نہیں کردا، اچھی بولو اللہ بھی او دے تے رحم کردا، اللہ بھی دے تے رحم نہیں کردا۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ میرے نبی پاک نے فرمایا صحیح بخاری چ لکھا ہے اور صحیح مسلم دے اندر بھی لکھا ہے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یسلم۔ میرے نبی پاک نے فرمایا کائنات دے سردار نبی نے فرمایا مسلمان دا بھائی ہے، مسلمان دا ویر ہے، المسلم اخو المسلم لا یظلمہ ولا یسلمہ۔ فرمایا نہ مسلمان تے ظلم کردا ہے تے نہ مسلمان تے کسے نو ظلم کرن دیندا ہے، لا یظلمہ ولا یسلمہ۔ اج کنے مسلمان نے ساڈیاں اکھاں دے سامنے اذان دے دوران مسجد اقصی دے اندر بم دا گیا میرے مسلمان بھائیو، کنے لوگ نے جنہاں مذمت کیتی ہے، میں بھی مذمت کرتا ہوں، سارے آندے نے میں بھی مذمت کرتا ہوں، سارے آندے نے میں بھی مذمت کردا ہے، یہ سارے مذمت ہی کرنی ہے تے مینوں دسو مرمت کنے کرنی ہے، بدلہ کنے لینا ہے، میدان چ کنے آنا ہے، انہاں دے نال کافراں دے نال کنے لڑنا ہے، مسلماناں دا نال آواز کنے اٹھانی ہے۔ سنیا جے دھیان نال میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں، میرے مصطفیٰ نے فرمایا المسلم اخو المسلم، مسلمان دا بھائی ہے، اچھی بولو مسلمان دا۔ ایک بندہ نا مسجد دی صفائی پیا کرے، امیر بندہ چودھری سی تے مسجد دی صفائی کرے تے امام مسجد نے ویکھیا کہ چودھری بندہ ہے تے مسجد دی صفائی کردا پیا ہے تے آن کے مولوی صاحب نے نا اس کو جھاڑو پھڑ لیا تے بوکر پھڑ لئی جھاڑو کہ اللہ دے بندیا تو مسجد دی صفائی کر رہے ہیں، آندے مولوی صاحب تسی آپے تے کیا ہے جڑا مسجد دی صفائی کردا ہے، اللہ انہوں ثواب دیندا ہے، اللہ انہوں اجر دیندا ہے۔ مولوی صاحب کہنے لگے یہ کام تھی کوئی غریب بندہ بھی کر سکتا ہے، تینوں اللہ نے مال دیتا ہے، تینوں اللہ نے پیسے دیتے، تو مسجد پکھے لوا، تو مسجد دے اندر کلین بچھا، تو مسجد اے سی لوا، تو مسجد دا بل دے، اے تے کوئی غریب بھی کر سکتا ہے۔ تے میں حکمرانہ نو کہاں گا میڈیا دے ذریعے آواز جا رہی ہے کہ اگر اسی بھی مذمت ہی کرنی ہے تے تسی بھی مذمت ہی کرنی ہے، فرق ساڈا تے تہاڈا کی ہویا، تسی اگے بڑھو اسی تہاڈے نال ہاں۔ اگر فلسطین دے مظلوم مسلماناں واسطے، کشمیر دے مظلوم مسلماناں واسطے قدم بڑھاؤ گے، جتھے تہاڈا پسینہ ڈگے گا انشاءاللہ ساڈا تے خون گرے گا، سارے کو انشاءاللہ کہو نا سارے انشاءاللہ۔ اور ساڈا ہر وقت اور ساڈی سانس نہ فلسطینیاں دے نال ہے، لیکن گلی باتیں نہیں۔ عبدالشکور ظہیر صاحب نے میرے واٹس ایپ تے صبح میسج بھی پڑھایا، فلانا بھی فلسطینیاں دے نال کھڑا ہے، فلانا بھی کھڑا ہے۔ کسی نے لکھیا کہ ہن تسی تھاگے ہو گئے، کھڑو کے بہ جاؤ کیونکہ نہ بڑے دیر ہو گئی ہے تو کھڑے آنو، سارے کھڑے ہی نے۔ اللہ جانتا ہے کسی نے کوئی صرف تقریراں نال انقلاب نہیں آئے گا، اسی بھی مذمت کریے تے وقت دا حکمران بھی مذمت کرے تے دسو ساڈے اندر تے عام لوکاں دے اندر تے حکمراناں دے اندر کوئی فرق معلوم ہوندا ہے؟ انہاں نوں چاہیے مذمت نہیں مرمت کرو، اگے بڑھو، قدم بڑھاؤ، مسلماناں دے واسطے آواز اٹھاؤ، پہنچو اسمبلی دے اندر۔ امریکہ نو اللہ نے اے عزت دیتی ہے، شان دیتی ہے، پوری عالمی سطح تے انہوں چودھری بنایا ہے۔ انہوں چاہیے کہ اگرچہ مسلمان نے وہ بڑا نا درد رکھ دے انسانیت آندے نے، سب تو بڑا مذہب انسانیت ہے، تے مینوں ایمان نال دسو جڑے فلسطین دے مظلوم مسلمان وہ انسان نہیں، وہ جانور نے، وہ ڈنگر نے، انہاں دیاں عورتاں جانور نے، بچے جانور نے، وہ انسان نہیں، صرف انسان کافر ہی ہے۔ مینوں ایمان نال دسو اے جڑے جتنے بھی غیر مسلم بالک نے اے آندے نے نا جی انسانیت سب تو بڑا مذہب ہے، آندے نے نا، اچھی بولو سنیا تسی بھی کہ نہیں، آندے نے نا۔ تے ہن مینوں ایمان نال دسو اے کنی آواز نہ اٹھائیے پاکستانی تے دوسرے مسلمان ممالک بھی سارے چپ نے۔
تے اللہ پاک نے قیامت نو پوچھ لیا، میرے نبی نے پوچھ لیا کہ فلسطین دے اندر، کشمیر دے اندر مسلمانہ دیاں نا عزتاں لٹیاں گئیاں، مسلمانہ نو شہید کیتا گیا، بچے یتیم کرائے گئے، دسو تسی کی آدھا حصہ پایا سی؟ ساڑھے کل کی جواب ہے؟ دعا کرو اللہ ساڑھے حکمرانہ میں ہدایت عطا فرمائے، آمین کہو اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں، ساڑھے حکمرانہ دے اندر بھی غیرت ایمانی پیدا فرما۔ آؤ مسلمان مرض کرنا چاہ رہے ہیں، میری مامی علی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والوں، میرے مخبر صادق نبی نر محبت دا اظہار لے کے بیٹھنے والوں، میرے نبی نے فرمایا المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا پائیے، لا یظلمہ ولا یسلمہ، فرمایا مسلمان مسلمان تے ظلم نہیں کرداؤ تے نہ ہی کسے نو کرن دندائی، جاگو چوک آدم دیو، بس یہ تسی تے تھوڑے بیٹھے جے تے میڈیا تے تڑ تو زیادہ بندیاں نے آواز سن لینی ہے، اللہ جاندہ ہے مسلمان مسلمان دا پائیے۔ میں تینوں دساں جنگ احد دا میدان ہے، اے جناب جنگ احد دا میدان لگائے، 3 بندے پہنے زخمی حالت دے اندر، 3 صحابی پہنے، 3 مسلمان پہنے زخمی حالت دے اندر، ایک نو پیاس لگی ہے، این ناب جان نکلن والی ہے، روح پرواز ہونے والی ہے، انسانیت دا درد کی ہوندا ہے، مسلمان دا درد کی ہوندا ہے، مسلمان دا احساس پوچھنا تے انہاں نو پوچھ جڑے احد دے اندر پہنے، سنیا جے دھیان نال، ایک نے آواز لائی مینوں پانی چاہیے، مینوں پیاس لگی ہے، میں پانی پینا ہے، پانی لے کے پانی لین والا پہنچیا دین والا جڑے ویلے پہلے دے کول پہنچیا سنیا جے دھیان نال دوجے نے آواز دیتے مینوں پانی چاہیے جڑے ویلے نہ اے دوسرے دی آواز پہلے نے سنی انہیں اپنے منہ تے ہاتھ رکھ لیا فرمایا اللہ وعدہ ہے تو دوجے نوں پلا دے میرے تو زیادہ ضرورت انہوں ہے میرے تو زیادہ ضرورت انہوں ہے میرے اودی آواز دس دیئے میرے تو زیادہ انہوں پیاس لگی ہے لوگوں تصور دی دنیا جا کے سوچو جنگے حکم سن لو تیان احد ہوئے میدان دا جنگ ہوئے تے کٹیا پھٹیا جسم ہوئے لتاں باہوں وڈیاں ہون تے آخری سانس چل دے پے ہون تے پانی دی بھی پیاس لگی ہوئے روزے گزر کے گئے نے لوگوں میں ویکھیا ہے کئی بندے جلدی جلدی پانی پاندے نے پیاس لگی ہوندی ہے کسے جرت ہی نہیں ہوندی اس ٹائم ہی نہیں طاقت ہی نہیں ہوندی کسے نوں پانی پا کے روزے دار نوں دے دئیے حالانکہ بڑی وڈی نیکی ہے تے جنگ دا میدان نہیں دسترخوان تے بیٹھے نے امنے تے کئی کھانے ساڈے سامنے پینے تے اے بھی پتہ ہے اے دے تو بعد مینوں مل جانا ہے لیکن اے دے باوجود ساڈے مسلمان کسے نوں پانی پا کے نہیں دیندے جلدی جلدی خود پیندے نے اپنی پیاس بجھاندے نے لیکن انہاں وال بھی ویکھو جنگ احد دا میدان تے لاش کٹی پٹی پئی ہے سانس نکل دے پے نے تے پانی دا پیالہ ہونٹاں تے رکھیا آندے نے اگے لے جاؤ میرے تو زیادہ ضرورت انہوں ہے میرے تو زیادہ پیاس انہوں لگی ہے او دی آواز دستی ہے جڑے ویلے پیالہ لے کے اگے وال بڑھیا دوسرے وال گیا جڑے ویلے او دے کول پہنچیا او دے ہونٹاں نوں لایا تے تیسرے نے آواز دتی مینوں پانی چاہیے دوجے نے اپنے ہونٹاں تے ہاتھ رکھ لیا یہ مسئلے بیان کرنے بڑے سوکھے نے اے دے تے عمل کرنا لوگوں بڑا اوکھا ہے منبر تے کھڑو کے سناونا سوکھا ہے ایتھے مسجد بیٹھ کے سننا سوکھا ہے لیکن اے دے تے عمل کریے تے لگ لو جاندی ہے لوگوں لگ پتا جاندا ایویں تے میرے نبی نے نہیں فرمایا میری امت دے غریب مسلمان 500 سال پہلا مسلمانہ تو جنت چلے جان گے اللہ جاندہ سنیا دے دھیان جدو دوسرے کل پانی گیا انہیں ناپ تیجے نے آواز دیتی پانی چاہیے ہے مینوں پیاس لگی ہے انہیں اپنے ہونٹاں تے ہاتھ رکھ لیا انہیں آکیا اللہ والے اگلے نوں پلا دے مینوں ضرورت نہیں پانی دی میرے پرا دی پیاس ہو جائے میرے تو زیادہ ضرورت میرے دوسرے مسلمانوں ہے انہیں ہونٹاں تے ہاتھ رکھ لیا جدو تیسرے کل گئے تے اللہ نوں پیارا ہو چکیا سے دنیا تو چلے گیا ہے وہ لڑدا لڑدا اللہ دے رستے دے اندر شہید ہو گیا ہے وہ دی شہادت اللہ نے قبول کر لئی ہے وہ بے نیاز نے ان جنتی لباس دے اندر اپنے کول بلا لے فرشتے انہوں لے کے چلے گئے نے جدو پانی پلان والا نے ویکھیا تیسرا بندہ اللہ نو پیارا ہو گیا واپس پلٹے دوسرے کول پہنچے دے بھی اللہ پاک نو پیارا ہو چکیا سی اے بھی نامے نے بھی اللہ نال ملاقاتاں نو پسند کر لیا جدو جلدی جلدی تیجے پہلے بندے کو پہنچے جنہیں پہلے نمبر تے پانی منگیا جدو اے دے کول پہنچیا تے بھی اللہ نو پیارا ہو چکیا سی تے جان منور صورتاں دین
دے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتا جاؤ ایتھے گانے بنن والیاں مارا رو روٹاؤ اے بھی ناؤ اے دیتے بھی موت دا وقت آ گیا اے بھی اللہ نو پیارا ہو گیا تے او لکھ دائے پانی پلان والا کہ نا تنہ نے ایک دوسرے تے اپنے آپ نو سنیا دیتے آنا دوجے تے ترجیح دیتے اے نا آپ پانی پینا پسند نہیں کیتا اگلے نو دے دیتا اے نا تنہ اے سار تے قربانی دے اندر اپنیاں جانا دے دیتے آؤ چاو کاظم دے عباسی آؤ آج کنے مسلمان نے ایسے سنیا جے تو مسجد دے اندر آنا ہے جامعۃ الاحسان دے اندر آنا ہے تنو راج کوئی نہیں روکدا کدھر چلنا ہے کوئی نہیں ماردا آپ پچھلے دنوں دے اندر جدو لاک ڈاؤن سخت تے دیکھو کتنا خوف ہراس پہلے سے لوگ اپنے گھراں چوں باہر نہیں سی نکل دے ہن تے اللہ دا شکر ہے امن آ گیا ہے لیکن پچھلے ناب دنوں دی نسبت دیکھو دھیان میرے وال اللہ جاندا ہے تم مسجد چاویں تے تینوں کوئی نہیں روکدا تینوں پولیس نہیں ڈک دے کوئی نہیں روکدا دیکھو کدی فلسطین دے اندر دیکھو کدی کشمیر دے مظلوم مسلماناں دے وال جانا مسجد دے اندر نماز پڑھن واسطے آندے نے مسجد دے اندر جمعہ پڑھن واسطے آندے نے لاشاں گھر واپس جاندیاں نے جنہاں نام سنیا جے ویڑیاں دے اندر بہناں نے اپنے چھوٹیاں ویراں نو چلنا سکھایا کھیڈنا سکھایا انہاں ویراں دے انہاں ویڑیاں دے اندر انہاں بھراواں نو دفن کر دیاں نے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو انہاں دا قصور کی ہے انہاں دا قصور انہاں چوری نہیں کیتی انہاں ڈاکا نہیں ماریا انہاں نے قتل نہیں کیتا ایک کوئی قصور لا الہ الا اللہ محمد رسول اللہ چوک آزم دیو باسیوں میں درد دل رکھ رہا ہوں ہاتھ بان کے پیل کرانگا جنہیں بھی آئے ہو جتھوں آئے ہو فتح پور تو ہی دوست آئے نہیں اللہ انہاں قبول فرمائے جتھوں بھی آئے ہو میں دعوت دوانگا سنی وابی دیو بندی بریلوی اے سارے اختلاف نو پیچھے چھاڑ کے ایک ہو جاؤ مسلمان دا پائیے المسلم و خل مسلم انما المومنون اخوا ایک ناب جسم دی مانا دو جاؤ میرے نبی نے فرمایا سی مدینے کسے نو کنڈا لگے تے تسی چوک آزم دے اندر دردے میں محسوس کرنا ہے مدینے چ نہیں وجائے کنڈا منو چوک آزم دے اندر لگائے آج کنے مسلمان نے میرے نبی دا کلمہ پڑھنے والو ایتھے تے کوئی نہیں ڈک داؤ اے قرآن جڑا الماریاں پیائے اے سنا جلدی شکل دے اندر قرآن پیائے احادیث مبارکہ سامنے لکھیاں نے قرآن دی آیتاں ادھر بھی لکھیاں نے یہ قرآن تیرے میرے تک ایویں نہیں پہنچیا آیتاں تیرے میرے تک اللہ جاندا ایویں نہیں پہنچیا آ قرآن میرے تیرے تک ایویں نہیں پہنچیا فلسطین دے مظلوم مسلماناں ول ویکھو کنیاں انہاں قربانیاں دتیاں نے ساڈا تے دین واسطے سانو تے کرنا میں نہیں وجاؤ ساڈا نہ روپیہ لگا نہ تیلا مسلماناں دے کراں چا کھولے مسجداں بنائیاں مل گئیاں اسی نماز پڑھیے یا نہ پڑھیے سانو پوچھن والا کوئی نہیں رمضان گزر کے گیا ہے اسی روزے رکھیے یا نہ رکھیے کوئی گل نہیں سانو تے کوئی پوچھن والا نہیں لیکن انہاں لوکاں نو پوچھو جنہاں نے ساڈے تک دین اپنیاں جاناں تے کھیل کے پہنچایا اپنے بچے یتیم کرائے فلسطینیاں دا بھی لوگوں کوئی قصور نہیں کتنے لوگ نے نا تو پہلا ساڑھے تو پہلا جنہوں نے آریاں دے وچ رکھ کے چیر دیتا گیا سانو تے کنڈا بھی نہیں وجیا دین واسطے کلم ہوئے سر کلمہ ٹوٹیاں سینے دے وچ بلواں ٹوٹیاں کلم ہوئے سر کلمہ ٹوٹیاں سینے دے وچ بلواں ٹوٹیاں عزت دے اس ٹہنی نالوں عذرا بانو سلمہ ٹوٹیاں پھر جا کے یہ موقع بنیا پاکستان کوئی سوکھا بنیا پھر جا کے یہ موقع ملیا مذہب اسلام کوئی سوکھا ملیا یہ پاکستان ایویں نہیں ملیا بڑیاں قربانیاں ہویاں نے تو پہلا پاکستان دیاں بنیاداں دے اندر بڑے بڑے علماء دا خون شامل ہے بڑے فقہاء دا خون شامل ہے بڑے لوگ شہید ہوئے نے شکر کریا کر اللہ دا اللہ نے چوک آدم دے اندر اللہ جاندا تینوں امن نہ رکھیا ہے ایتھے کوئی نہیں پوچھدا نماز پڑھن واسطے آویں کوئی نہیں ڈکدا جمعہ پڑھن واسطے آویں
دین تو کوئی نہیں ڈکدا، عبادت تو کوئی نہیں ڈکدا، لیکن ویکھتے صحیح جنہاں مسلمان پریشان نہیں ہے اج اللہ جاندا ہے اسی انہاں دے واسطے آواز نہیں اٹھاواں گے تے کون آواز اٹھائے گا؟ جتنے بھی پوری روئے زمین تے مسلمان ممالک نے آؤ میں تینوں نبی پاک دی حدیث پڑھ کے سنا دینا ہے۔ صحیح ابو داؤد دے اندر حدیث ہے، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابیو قرب قیامت مسلماناں تے سنیا جے کافر ایویں جبڑ جان گے جویں ایک بھوکا بندہ کھانے تے جبڑ جاندا ہے۔ فرمایا میرے نبی پاک نے فرمایا میرے صحابہ کافر لوگ مسلماناں نوں ایویں وڈی ٹکی جان گے، ایویں مسلماناں تے غالب ہون گے، سنیا جے دھیان نال ایویں اپنا قبضہ جما لین گے جویں ایک بھوکا بندہ دسترخوان تے کھانے تے غالب ہوندا ہے، جویں ٹٹ کے پہ جاندا ہے ایویں غیر مسلم کفار مسلماناں تے ٹٹ کے پہ جان گے۔ صحابی عرض کر دینے کملی والے سونے نبی آؤ ادو مسلمان تھوڑے ہون گے؟ فرمایا نہیں مسلمان تھوڑے نہیں ہون گے۔ میرے نبی نے فرمایا بناؤ جویں سمندر دی چاگے اے دے تو زیادہ مسلماناں دی تعداد ہوئے گی، اے دے تو بھی زیادہ مسلمان ہون گے۔ سنیا جے 52-53 پوری روئے زمین تے مسلمان ممالک نے، سنیا جے میرے نبی دا کلمہ پڑھنے والوں سارے چپ نے، سارے خاموش نے، زباناں نوں تالے لگے نے، سارے حکمراناں سمیت چپ نے۔ میرے مصطفیٰ نے فرمایا نہیں تھوڑے نہیں ہون گے، بڑی تعداد ہوئے گی۔ فرمایا سونے نبیہ کیا نہ کو اسلحہ نہیں ہوئے گا؟ فرمایا اسلحہ بھی ہوئے گا، طاقت بھی ہوئے گی۔ فرمایا سونے کیوں غالب ہون گے کافر؟ کیوں مسلماناں تے غالب ہون گے؟ کیوں چڑھ دون گے کافراں تے کافر مسلماناں تے؟ میرے نبی پاک نے فرمایا انہاں لوکاں دے اندر سنیا جے تیان نال وہن دی بیماری آ جائے گی تے جدی وجہ تو اس بیماری دی وجہ تو اللہ کافراں سنیا جے تیان دے نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں کافران دے دلان دے اندروں انہاں مسلمانان دا ڈر نکل جائے گا، کافران دے دلان دے اندروں مسلمانان دا خوف نکل جائے گا، مسلمانان دی وحشت نکل جائیں گے۔ جناب صحابی عرض کر دینے سونے نبی آؤ وہن دی بیماری کدا نہ ہے، وہن کدا نہ ہے؟ سنیا جے چوک آدم دیو باسیو اے میں ترجمہ کرن لگا اس بیماری دا ویکھنا ہے اپنے اپنے گریبان دے اندر کیا ہے بیماری دے اندر میں مبتلا تے نہیں، کیا اس مرض دے اندر میں مبتلا تے نہیں، کیا اس بیماری دا میں مریض تے نہیں؟ میرے نبی پاک نے فرمایا وہن دی بیماری سونے وہ کیوں دی ہے؟ میرے نبی پاک نے فرمایا لوگ دنیا نہ محبت کرنگے، دنیا دے مال نہ محبت کرنگے تے موت کو نفرت کرنگے۔ اج دیکھ لو مسلمانوں کتنے لوگ نے جنہوں اللہ جاندا ہے دنیا نہ بڑی محبت ہے، سارے آندہ ہی حال ہے۔ جیسے بھی نے لوگ پمیں علماء نے میں بھی تواڈے اندر موجود ہیں جتنے بھی لوگ نے سارے انہوں دنیا تے دنیا دے مال نال پیار ہے، دنیا دے اسباب نال پیار ہے۔ حالانکہ دنیا صدا نہیں رہنی، یہ دنیا تیرے کول ٹالدا پڑچاواں ہے، اللہ جنوں چاہے دے دوے۔ اج جناب تیرے کول تے کل نو اللہ نے انہوں دے دینی ہے۔ تلکل ایام نداولها بین الناس، میرے نبی نے فرمایا دن بدل دے رہندے نے، اللہ دا قرآن کہندا ہے دن بدل دے رہندے نے، دولت ٹالدا پڑچاواں ہے، اللہ جنوں چاہے عطا کر دے، جد کول چاہے لے لوے، جد کول چاہے لے لوے، جنوں چاہے دے دے۔ تے سنیا جے دھیان نال مال دولت اولاد یہ ساریاں چیزاں اللہ دیاں نعمتاں نے، اللہ جنوں چاہے دے دے، جد کول چاہے واپس لے لوے۔ اچھی بولو کدیاں مرضیاں نے؟ میں نہیں کہندا، اللہ دا قرآن کہندا آؤ قرآن کو پوچھ لینے آؤ۔ بے نیاز نے فرمایا قرآن بھی پڑھ لینے آؤ۔ اللہ پاک دا قرآن کہندا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حکیم۔
اللہ پاک دا قرآن کہندا ہے کہ زمین آسماناں دا بادشاہ لے جنوں چاہے بیٹے دے دے جنوں چاہے بیٹیاں دے دے جنوں چاہے دنیا دا مال اسباب دے دے اے اللہ پاک دیاں مرضیاں نے دولت تے عزت تے شہرت تے سارا کچھ اے اللہ دیاں نعمتاں دے ٹال دا پرچھاواں اللہ جنوں چاہے دے دے میں تیرے اگے اپیل کراں گا میرے بزرگو نوجوانوں اللہ جاندا ہے دنیا دی محبت دل دے اندر نہ رکھ وقت تو پہلا نہیں ملنا مقدر تو زیادہ نہیں ملنا دل دے اندر دنیا دی محبت ہوئے گی کافراں دا ڈر نکل جائے گا اج ویکھ لو کنے مسلمان طاقتور نے مسلماناں دے کول ہر چیز موجود ہے مسلماناں دے کول ایٹمی طاقت بھی ہے سارا کچھ ہے اللہ جاندا اسلحہ بھی ہے سارا کچھ موجود ہے لیکن کفار مسلماناں تے پوری روئے زمین تے تینوں مظلوم ہے روئے زمین تے مسلمان ہی نظر آئے گا مسلمان تے ظلم دا نظر آئے گا ایس پوری روئے زمین تے کسے غیر مسلم تے ظلم نہیں ہوندا جتھے بھی جس خطے دے اندر بھی تینوں مظلوم نظر آئے گا مسلمان ہی نظر آئے گا اللہ جاندا ہے چوک آدم والے انہاں نال مظلوم مسلماناں لئی دعا بھی کریا کرو کسے ٹائم تہجد ویلے اٹھ پاؤ اے نہیں کر لے قیامت نوں اے نہیں کہہ دیں اللہ سونیا میں ہور تے کچھ نہیں سکھا سکدا میں تہجد ٹائم اٹھ کے اپنے مظلوم فلسطینیاں واسطے دعا کیتی سی اپنے مسجد اقصی دے نا بیت المقدس سے مظلوم مسلماناں واسطے اٹھ کے اللہ کو دعا کیتی سی اے نہیں سا پالے دعائیں کر لیا کر تے یاد رکھو کافر طاقتور نہیں ہوندا یاد رکھو کافر دلیر نہیں ہوندا کافر دے دل دے اندر خوف ہوندا ہے لیکن سنیا جے دھیان دے نال اج نکل کیوں گیا ہے ساڈی جناب خود غرضی دی وجہ تو میرے نبی پاک نے فرمایا بلکہ اللہ دا قرآن کہندا ہے لن یضرکم الا اذى میرے نبی پاک نے فرمایا جڑے سنیا جے مسلماناں تے ظلم کرن والے نے لن یضرکم الا اذى وان یقاتلوکم یولوکم الادوار سنیا جے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اللہ پاک دا قرآن کہندا ہے یہ جڑے کافراں جناب کافر ظلم کردے نے مسلماناں تے صرف یہی کر سکتے ہیں لا اذا مسلماناں نو تکلیف دے سکتے ہیں لوکاں نو تکلیف ہی پہنچا سکتے ہیں سنیا جب ان یقاتلوکم یولوکم الادبار فرمایا جدوں انہاں نال لڑو گے جدوں میدان جہاد دے اندر آؤ گے یہ پیٹ پھیر کے دوڑ پین گے انہاں دے اندر کھڑون دی مسلمان دے اگر طاقت نہیں گے مسلمان دے اگے کھڑون دی ہمت نہیں رکھ دے اللہ نے مسلمان نو بڑا روب دیتا ہے مسلمان نو اللہ نے بڑی طاقت دیتی ہے مسلمان نو اللہ نے بڑا روب دیتا ہے کافراں تے لیکن اج کھو بیٹھے ہیں اللہ دا قرآن کہندا ہے خدا را قرآن تے غور کرو خدا را اس قرآن نو پڑھو خود بھی پڑھو اپنے بچیاں نو پڑھاؤ پہلیاں ماواں سنیا جدوں بچیاں نو لوریاں دیندیاں سی تے دعاواں بھی کردیاں سی آندیاں سی میرا پتر عمر بن خطاب بنے میرا پتر صلاح الدین ایوبی بنے میرا پتر محمد بن قاسم بنے میرا پتر محمود غزنوی بنے میرا پتر نام عمر بن عبدالعزیز بنے لیکن اج میں ویکھیا حالات مسلماناں دے ماواں دعاواں کردیاں نے یا پھر حسرت دل دے اندر رکھدیاں نے میرا پتر فلانے کرکٹر ورگا بن جائے میرا پتر فلانے گلوکار ورگا بن جائے ایدی آواز بڑی سونی ہے فلانے گلوکار ورگا بن جائے فلانا گلوکار بن جائے کتنے لوگ نے اج جویں ماواں تے والدین دیاں باپ دیاں حسرتاں تے نام سوچاں بدل گئیاں ایویں مسلمان ذلیل ہو گئے ایویں مسلمان پست ہو گئے میری ماں میری بہنوں میرے نوجوانوں میرے بزرگوں اپنے بچیاں نو تعلیم دو قرآن دے خود کتاباں لیا کے خریدو حکمران صحابہ کتابیں اور بھی دیگر صحابہ کرام دے واقعات ایمان افروز واقعات کتاباں یہو جیاں کتاباں لیا کے اپنے بچیاں نو پڑھایا کرو تاکہ انہاں دے دل دے اندر غیرت ایمانی پیدا ہوئے مسلماناں دے بارے پتہ لگے اپنی تاریخ دے بارے پتہ لگے اسی کیاں تے سانو اللہ نے کی رتبہ دیتا سی آؤ مسلمانوں انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون سنیا دے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں
حضرت محمد بن قاسم سنیا جے تیان سرزمین حجاز سے پتہ لگا سنیا جے واقعہ بڑا ایمان فروز سرزمین حجاز سے رہندے نے اوتھے پتہ لگا جو مسلماناں دی پاک و ہند دی جے تقسیم نہیں سی ہوئے نہ سنیا جے پاکستان تے ہندوستان کٹھائی سے حضرت محمد بن قاسم رحمت اللہ علیہ نو حجاز دے اندر سنیا جے پتہ لگا پیغام ملیا کہ سندھ دے اندر راجہ طاہر سنگھ نام دا بندہ کافر ہے راجہ طاہر سنگھ نام دا سکھ ہے جڑا مسلماناں دیاں عزتاں نوں تار تار کردا ہے مسلماناں دیاں بیٹیاں نوں تنگ کردا ہے پریشان کردا ہے چلدیاں محمد بن قاسم رحمت اللہ علیہ نو حجاز پتہ لگا اوتھوں ہی کوڑے دوڑا دتے کئیاں مہینیاں دا سفر کر کے پتہ ٹھکانا پوچھیا سنیا جے جڑا پیغام پہنچیا اودے تے آئے پین نوں آن کے ملے پوچھیا میں محمد بن قاسم تیرا پیغام پہنچیا مینوں فرمایا ویرا آ گیا دس کیڑا جناب سکھ ہے کیڑا غیر مسلم ہے جڑا مسلماناں دیاں بیٹیاں نوں تنگ کردا ہے پریشان آندے نے راجہ طاہر سنگھ اس وقت دا چودھری سی اوتھے پہنچے حضرت محمد بن قاسم رحمت اللہ علیہ جڑے ویلے پہنچے گھوڑے تو اترے نال ساتھی بھی نے جا کے آندے نے دسو تواڈے وچوں راجہ طاہر سنگھ کون ہے بولیا آندا میں میرا نام ہے سنیا جے دھیان میرے ول اپنی جان دی فکر نہیں ہوندی جدوں دل دے اندر غیرت ایمانی ہوے مسلمان دے جذبہ ہوے جدوں قرآن نال تعلق ہوے مصطفیٰ دے دین نال تعلق ہوے جا کے پوچھدے نے دسو تواڈے وچوں راجہ طاہر سنگھ کون ہے ایک بولیا تے کہنے لگا میرا نام ہے آندے نے میں سنیا تو مسلماناں دیاں بیٹیاں نو بہناں نو پریشان کردا ہے تے اے ہور چوڑا ہو گیا ہے پتہ نہیں کیڑا آ گیا ہے داڑھی رکھی ہے تے پتہ نہیں کتھوں آ گیا ہے اے جناب ہور چوڑا ہو گیا آندا جی بالکل صحیح سنیا ہے محمد بن قاسم رحمت اللہ علیہ نے دوسری تیسری گل نہیں کیتی اپنی تلوار بے نیام کیتی سکھاں دا جم کٹائے تے او دا سر جناب تن تو جدا کر دتا آندے نے مینوں جان دیو جڑے جان دینے ہوتے جان دینے جڑے نہیں جان دے بھی سن لین میرا نام محمد بن قاسم ہے آج تو بعد اس زمین تے کوئی بھی ہندو سکھ مسلمان دی بیٹی والے میلی اکھ کر کے ویکھے گا او دا حشر اے ہی کرانگا جڑا راجہ طاہر سنگھ دا کیتا ہے انہاں لوکاں نوں ڈر نہیں سی ہوندا کہ میرا کی بنے گا حالانکہ جناب سکھاں دے جم گٹھے دے اندر انہوں قتل کر دیتا تے اے نہیں سی نتیجے دا نہیں سی پتا کہ بعد بننا کیے تے او کافران دی جرت نہیں ہوئی کہ محمد بن قاسم لوگ گئے کو پوچھن تو کون ہونا ہے تے کتھوں آیا ہے وجہ کی سی انہوں دا تعلق قرآن نال مضبوط سی اللہ نے انہوں دا رو بھی ایسا کافران دے دلان پیدا کیتا ہے دعا کرو اللہ ساڈا رو بھی کافران دے دلان پیدا فرمائے آمین کہونا اللہ ساڈا نا روپ بھی حکمرانہ دا اور عام عوام دا کافران دے دلان دے اندر پیدا کرے تے اے ایویں نہیں پیدا ہونا جتنی دیر تک ساڈا تعلق قرآن نال نہ جڑیا ساڈے دل دے اندر مظلوم مسلمانہ دا احساس تے درد پیدا نہ ہویا اتنی دیر تک کچھ بولو کدی بھی انقلاب آ سکدا سارے نہیں بولے کدی انقلاب آ سکدا نہیں آ سکدا جتنی دیر تک ساڑھے دلان دے اندر مسلمان دی محبت پیدا نہیں ہوئے گی مسلمانہ دا محبت پیدا نہیں ہوئے گی پیار پیدا نہیں ہوئے گا آج وجہ کی ہر جگہ تے مسلمان کیوں ذلیل ہو رہا ہے اے ہوئی وجہ ہے کہ ساڑھا آپس سے تعلق مضبوط نہیں رہا اسی آپس سے کھیرو ہو گئے آپس کے اندر لڑ پے آپس کے اندر اپنے اختلافات نو شروع کر لیا دعا کرو اللہ ساڑھے سارے اختلاف ختم کر کے اللہ سانو مظلوم مسلمانہ واسطے کرو نکل دی توفیق تا فرمائے اللہ سانو مظلوم مسلمانہ واسطے آواز اٹھاؤن دی توفیق تا فرمائے اور مسلمان ورز کرنا چاہ رہے ہیں میری ماں میں علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں جدو پہلیاں مسلمانہ دا دل آپس سے صاف ہوندا سی اللہ نے انہاں دا روح کافران دے دلان دے اندر پیدا کیتا انہاں دی حیبت پیدا کیتی انہاں مدینے دے اندر میرے نبی پاک نے ایک دن اعلان فرمایا اپنے صحابہ نوں میرے نبی پاک نے فرمایا دسو کیڑا ہے تواڈے وچوں جنتی شخص نوں ویکھنا چاہندا ہے سارے کہن لگے سونیا نبیاسی ویکھنا چاہنا ہے فرمایا تھوڑی دیر تو بعد مسجد نبوی دا دروازہ کراس کرے گا حضرت سعد بن مالک تھوڑی دیر تو بعد آئے ہاتھ دے اندر اپنا جوتا پڑیا تے مسجد داخل ہوئے وضو دے قطرے ٹپک دے پینے تازہ وضو کر کے آئے نے سنیا دے جڑے ویلے مسجد دے اندر آگئے جنتی ایک سیر تے رکھی تے نام نوافل شروع کر دیتے تحیت المسجد پڑھنے شروع کر دیتے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ویخ دے پینے پہلا دن نبی پاک نے پوچھیا ناو اپنے
صحابہ نو دسیا کسے نے جنتی بندہ دیکھنا ہوئے تے مینوں دسو سونے نبی اسی دیکھنا ہے تھوڑی دیر تو بعد مسجد نبی دے گیٹ چو کراس کرے گا تے حضرت سعد بن مالک آ جاندے 3 دن اے نا نبی پاک نے خوشخبری سنائی تے او لوگ ساڈے ورگے نہیں سن کوئی نیکی کردا ہوئے گا سانوں کی لگے انہاں لوکاں نے کھوج کرنی شروع کر دیتے تاکہ بنوں بھی پتہ لگے کہ اللہ تے او دے رسول دی نظر دے اندر اس بندے نو شان تے مقام ملیا تے کیویں ملیا ہے اللہ نے عزت تے شان اینو کیویں دتیاں جڑے ویلے حضرت عبداللہ بن عمر رحمہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے ویلے آکھیا میں پتہ کراں گا 3 دنوں تو بعد جا پہنچے حضرت سعد بن مالک دے گھر جا کے آندے نے میں تواڈے گھر مہمان ٹھہرنا چاہنا ہے صحیح البخاری چ لکھیا آندے نے میرے ابو حضرت عمر بن خطاب نہ میرا کسی گل تو اختلاف ہو گیا ہے تے میں 3 دن تواڈے گھر رہنا ہے آندے نے کوئی گل نہیں رہ لو حضرت سعد بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عمر عبداللہ بن عمر ابن عمر اے بھی آندے نے روز مسجد جاندے نے اشراق حضرت عبداللہ بن عمر بھی پڑھ دے نے حضرت سعد بن مالک بھی پڑھ دے نے سنیا جو تہجد حضرت عبداللہ بن عمر بھی پڑھ دے نے سعد بن مالک بھی پڑھ دے نے صدقہ بھی کر دے نے دونوں صحابی عبادت دے اندر تے برابر نے لیکن دل دے اندر خیال کیتا 3 دن ہو گئے رہندے کوئی ایسی شے نظر نہیں آئی جڑی میرے تو زیادہ ہوئے جلے ویلے واپس آن لگے آندے نے سعد بن مالک جس کام واسطے میں آیا وہ ہویا نہیں فرمایا کیڑے کام واسطے آئے آندے نے 3 دن میں نبی پاک دی زبانوں سنے آئے نبی پاک نے تانوں بشارت دیتی ہے جنت دی تے تھوڑی دیر بعد تسی آ جاندے مسجد دے اندر انا سعد بن مالک میں دیکھنا چاہندا سی کیڑی عبادت تے کیڑی نیکی ہے جڑی اللہ تواڈے کولوں لے رہا ہے تے اللہ دی نظر دے اندر تانوں اللہ نے انہاں اونچیاں کر دیتا ہے حضرت سعد بن مالک رو کے کہنے لگے عبداللہ بن مبارک میں دسنا تے نہیں سی کیونکہ میرے تے میرے اللہ دے درمیان ہے پر ویرا تو پوچھے ہے میں دس دینا ہے تاکہ تم یہ دے تے عمل کریں تے اللہ دی نظر دے اندر عزتاں تے شاناں پا لوے پر ایتھے میں اپنے بزرگاں نو پوچھاں گا نوجواناں نو پوچھاں گا کتنے مسلمان نے اللہ جاندا سنیا جے دھیان نال میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو کسے چیز تو کسے کاروبار چوں نفع ہوئے منافع ہوئے حلال روزی ہوئے تیسی نہیں دستے چھپا لینے ہیں کہ تے دوجا نہ سنیا دیتے ہیں نہ روزی نہ کما لوے دوسرا نہ کما لوے تے جے کوئی چیز خریدی ہوئے سونی لگی کوئی پوچھے تے دس ہی نہیں ساڑھے تے مسلمانہ دے حالات اس قدر نہیں لیکن سعد بن مالک آندے نے ویرا اگر پوچھیا تے میں دس دینا ہے میں ہور کوئی عمل تے زیادہ نہیں کردا کوئی لمبی چوڑی عبادت تے نہیں کردا جدو میں ساؤن لگدا ہے وضو کر کے میں آنائے 4 پائی تے سنیا دے وضو کر کے سون دی بھی بڑی فضیلت میرے نبی پاک نے فرمایا جڑا وضو کر کے سوندا ہے اللہ آسمانہ تو ایک فرشتہ بھیج دیندے نے اے دے سرانے آن کے کھڑا ہو جاندا ہے اللہ دا نورانی ملائکہ فرشتہ تے جدوں بندہ کروٹ بدلدا ہے فرشتہ آن کے کہندا ہے فرشتہ دعا کردا اللہ سونے اس بندے نو معاف کر دے اللہ اس بندے نو معاف کر دے تے فرشتے نے دعا کرنی تے اللہ نے قبول کر لینی ہے کیونکہ بھیجیا انہوں اللہ نے تے جنہیں بھیجیا ہے انہیں وہ دی قبول کرنی ہے اس واسطے میرے بزرگوں وضو کر کے سویا کرو آندے نے جدوں میں وضو کر کے سونا ہے میں سجے پاسے بہ کے دل چ سوچدا ہے اج پورے دن دے اندر میں کتنا وعدہ کاٹا کیتا ہے جدے نال کیتا ہوئے میں دے کو معذرت کردا ہے جا کے تے جنہ سنیا دیتے ہیں نال جنہیں میرے نہ کیتا ہوئے میں اللہ نو گواہ بنا کے کہنا ہے اللہ سونے میں انہوں معاف کیتا میں کدی مسلمان دا بغض تے حسد تے کینہ دل دے اندر نہیں رکھیا ہو دل دے اندر میں کدی مسلمان دی عداوت تے بغاوت نہیں رکھی جڑا بھی کوئی میرے نال کر جاوے میں شام نو معاف کر دینا ہے حضرت عبداللہ بن عمر رو کے کہنے لگے سعد بن مالک خوش ہو جا اے ہی انہیں کیے ہیں جدی وجہ تو اللہ نے تینوں عزتاں تے شانہ عطا کر دیتیاں نہیں یہ کوئی مسلمان معاف کرنا ہم نے کی نہیں دعا کرو اللہ سانو بھی معاف کرن دی توفیق عطا فرمائے سارے آمین کہو نا اللہ سانو معاف کرن دی توفیق عطا فرمائے مسلمان جدو آپس اسی چوکادم چ رہ کے اپنے بھیناں بھراواں رشتہ داراں چاچیاں تایاں رشتہ داراں نال جدو سیدھے ہوواں گے نا تے پھر اسی جیڑی بھی دعا کران گے جیڑا بھی کام کران گے بلکہ میں کہاں گا جیڑا بندہ اپنے خاندان رشتہ دار عزیز و قرب تے مسلماناں نال دل دے اندر کوڑ نہیں رکھدا حسد نہیں رکھدا بغض نہیں عداوت
کوئی گل ہو بھی جائے تو 3 دنوں تو بعد ختم کر دینا ہے اللہ دا حکم سمجھ کے۔ میرا ایمان ہے ایسا بندہ اللہ جاندا مٹی نو بھی ہاتھ لائے گا اللہ انہوں بھی سونا بنا دے گا۔ مسلمان دا دل کوئی چیز حسد بغض نہ رکھیا کرو، ناراضگی نہ رکھیا کرو، کیونکہ انما المؤمنون اخوہ من لا یرحم ولا یرحم، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے تے دعا کرو اللہ سانو فلسطین دے، شام دے، نا کشمیر دے، کینیاں دے، چچنیاں دے، بوسنیاں، برما دے جتنے بھی مظلوم مسلمان نے انہاں واسطے سانو زیادہ تو زیادہ دعا کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ اللہ نے سانو استطاعت دیتی ہے اللہ انہاں واسطے سانو نکلن دی بھی توفیق عطا فرمائے۔ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے۔ اور میں دعا کردا اللہ جتنے بھی پوری روئے زمین تے مظلوم مسلمان ظلم دی چکی دے اندر پس رہنے اللہ تمام مسلمانوں نے نجات عطا فرما۔ آمین کہو سارے بار تک آمین کہو۔ اللہ فلسطین دے اندر اور کشمیر دے اندر جنہیں بھی مظلوم مسلمان نے سب نو یا میرے اللہ تمام مظلوم مسلمانوں نو اللہ ظلم تو نجات عطا فرما۔ اللہ سارے مسلمانوں نو ظلم تو نجات عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔